دسنا جواب دینا نہ چھڑو امام حسین دی قسم ہے نہ چھڑو اے گلاں علی اکبر پڑھنا سوکھا نہیں میں آپ جاندا میں موت دے منہ وچ پڑھدا کیونکہ علی اکبر دے بعد جیون تے دل نہیں آدا پتر دے پیچھے نہ جاویں ہن جگر تے ہاتھ رکھے چھیڑ دین تے میری مجبوری ہے کوئی مردا ہے تے مر جائے میں ست رکھا جدو اکبر دا گھوڑا ٹریا شبیر غازی دا ڈٹھا ہے غازی دا پتر دے پیچھے نہ جاویں شبیر جلدی نال ٹریا اشارہ کر کے پیا دے ٹر وانجا اکبر میری نب ویسی میری زندگی دا سرمایا اللہ پردے سلامت رکھے اکبر دے دکھ وچ پردہ بھول گئی او انج پرسا پے دیندی اون نہیں پتا سامنے مرد بڑا سجاد میرے گل سامنے میں 22 سال دی نوکری وچ منبر تے نہیں پڑھی اس پاسو مستور بے بس اٹھ کے منہ تے ماتم پہ کر دیو یہ پردہ لہ گیا میں آکھے ہوں سنبھالو یہ سن کے پہ روندی ہے چل میرے نال شامل ہو میں تینوں سطر سناوا فضا دی علی نو ضرب لگی زینب دا اے حال کوئی نہ حسین نو تیرا لگیا زینب دا حال کوئی نہ آدھی زندگی چ پہلی واری اکبر دے گھوڑے نال میں بھج دیا ویکھیا عقل مار کے پیا دیے میرا لازے دا سنبھالو یار سنبھالو یار ماتمی پتر حوصلہ کر میرا بچہ حوصلہ کر بس کریے سجاد پتر حوصلہ حوصلہ میرا سونا سجاد حوصلہ میرا بھرا بس کر دیا بس کر دیا باقر غازی دی قسم موت ہے میں واسطے دے رہے بار بار سجاد گرمی ہے میں ہن پیا دا بس کراؤ حوصلہ میرا پتر حوصلہ میرا پتر حوصلہ میرا پتر حوصلہ میرا بھائی انہاں تے کنٹرول رکھیا ہے رکھو کنٹرول تے میں سطر پڑھا ہوا دا ایک واری لان پڑھ دے کرو ہلکے دا ہاتھ ماتمی کھڑا کرو ہاتھ پڑھا علی اکبر دا لان پچھلے بھائی دیو اجازت پڑھا علی اکبر دا لان بولو علی اکبر دا زین چھوڑنا پڑا دسا برسی کی میں لگی ہے نسیم عباس صاحب دے جملے پڑھدا جس دیاڑے دے میں سنن میری آنکھاں دی بات میں خود ویکھیا ہے مجلس مک گئی بندے گلیاں بازار ہی ڈٹھے ہوئے ایکو جملے تے مجلس مک گئی آغا صاحب فرمایا دنیا چ کوئی مائی دلال نہیں جڑا ہاشمیاں نو سینے چ مارے پھر لوگاں پوچھے علی اکبر نو کیویں ماریا انہاں کہ اکبر میدان وچ آیا پیو ٹپے تے کھڑا ایک بغیر جھاڑی چ لوک کے بیٹھا ہا اکبر تو جنگ پیا کرتا ہے ماں دیکھے مینو آگ لگ گئی ہے اکبر مار کے ڈٹھا ہے سنبھالو سنبھالو سجاد سنبھال ہی نالو میں پڑھ لوں حوصلہ حوصلہ میرے بچے حوصلہ میرا سونا حوصلہ حوصلہ میرا سونا حوصلہ میرا سونا حوصلہ جوانی مانے حوصلہ غازی دی قسم ہے اگے موت ہے حوصلہ کرو گے تے پڑھا گے نا بس کرا یا چھوڑا بولو پڑھا یا بس کرا ایک لازا میرے جملے دی اجازت دینا
ادے ماں دے خیمے نو اگ لگ گئی تینوں پانی پلا دو تینوں پانی پلا دو پانی ہے تے دیو پانی ہے تے دیو حوصلہ میرا پتر حوصلہ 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 حالت عجیب ماتمیہ دی بس کر دینے ہو امام حسین دی قسم بس کرا لے میں نہیں پڑھدا نہیں برداشت نہیں کوئی مر ویسی یار اچھا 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 ایک لادا بابو ایک لادا بابو میں پڑھدا ادے اکبر ماں دے خیمے نو اگ لگ گئی ایک باری بانا تنو اکبر دا واسطہ میری روایت پوری سن لینا ادے اکبر ماں دے خیمے نو اگ لگ گئی اکبر مڑ کے ڈٹھا ہے کتے دے بچے پہلا نیزہ کنڈے چ ماری ہے پوچھو میرے کلو سینے چ بنسی کیویں لگی ہے او دعا کر شالہ میں پڑھن تو پہلے مر جاؤں میں تینوں علی اکبر دی برچی ہے نہ سمجھا سکا پہلا نیزہ کنڈ چ لگیا سمر سو فوجی نہ لے کے آیا دو بغیرات اکبر دے بازواں تے کھڑے ہو گئے کتے دے بچے برچی ماری ہے شبیر ڈبے تو جڑی ہے روک پیا دے کہیں ڈٹا ہو میرے اکبر نا اچھا اچھا ایک منٹ حسین دے پتر دا واسطہ جے میرے کول سننے تے بہ جاؤ بابا میں تینوں سنا دینا برچی لگی بابا برچی لگی سینے چ سوکھی لگی بولو تیری اپنی ہمت مک گئی ہے اکبر دا واسطہ سارے نو دینا علی اکبر دا واسطہ دینا دوسرا واسطہ دینا بادشاہ محمد دی دھی دا تن محمد دی دھی دیاں ٹٹھیاں پسلیاں دا واسطہ میں جملہ پڑھدا اس دے بعد میں منبر چھوڑ دے سا جے تو ماتمی ہے پھر حلقہ بنا کے پرسا دے لے تے میں وین پڑھ کے سلام کرا مینو غازی دے کتے بازواں دی قسم ہے نو لاکھ کولو شبیر پوچھدا ہے کتھے لتھا ہے کوئی یاد ہے اتھے شبیر بھج پاؤں دے کوئی یاد ہے اتھے شبیر بھج پاؤں دے ماں دروازے تے آئیے رو کے پیا دیے بھاوے آنکھا لتھا ہے سارے سر دا ماتم کرو سارا پیڈال سارا مجمع بھاوے آنکھا لتھا ہے کچھ بول اکبر پیور رو لگی آئی بچہ